خنزیر نو ایکو فکر ڈھڈ بنن دا رات پوے گی نکل پوے دا اسے کم نو آپ فرماندے نے جس عورت دے اندر صرف کھان پین دی فکر ہونی یہ ہوئی حال ہونا یا بھانڈے تروڑن دا مرد نو ویکھے گی تے لتاں باواں مارن لگ پے گی ناراض ہو کے ویکھے گی تھالی ہاتھ چاوے گی او بھوا کے مارے گی جے گلاس ہاتھ چایا تے او سٹے گی مرد ویکھے گا تے بیچارہ پریشان ہوے گا کیڑی بلا خیر ہے اج پتہ نہیں کون ٹکر پیا میری رن نو ویکھ دیا سر تو پیراں تک ہی سڑ جاوے گا آپ فرماندے نے جڑی عورت دی ان صفت ہوے سمجھ لو خنزیراں والی صفت ہے اس عورت دے اندر اللہ تو پناہ منگے دی عورت نہ ٹکرے عورت خنزیر دی صفت والی نہ ہوے سمجھ آ گئی نے کوئی نہ انہاں صفتاں والی بھی ویکھی ہونی ہے تساں دوسری صفت والی دوجی ون کی دوسری قسم باندراں دی صفت والی کیڑی تے باندر دا کم ہے چلاکی پڑکنا ون سونے رنگ وکھاونے یہ کندا کام ہے باندر دا امام فرماندے نے عادتہا کا عادت القرد میں چڑی جائے لا میں مرد نو ہمیشہ تھلے ہی لا کے رکھیا ہوا ہے میں نہیں بنتی ہوں یہ تا حال کوئی نہیں تو ساڈا مرد سر تے چڑھیا کھڑا ہے وہ چلاکیاں باندراں والیاں رنگ برنگے وہی کام یہ فرمایا باندراں دی صفت والی عورت یہو جی عورت صفت نہیں ہونی چاہیے توجہ نہیں فرمائی نے کی مطلب عورت نو فکر نہ ہوئے میں ون سونے رنگ برنگے کپڑے پاواں نہ جڑے مرد لے کے دے لوے اسے تے راضی تے خوش ہوئے سمجھ آ رہی نے کوئی نہ زیوراں دے خیال انہوں نہ ہون مرد لے کے دے چھڈے پا لوے شکر ادا کرے نہیں تے مرد نو انہاں فکراں وچ تنگ نہ کرے ہوے گی فکر رکھے گی تے مرد نو پریشان کرے گی یہ باندراں دی صفت والی رن بندے کول جے ہوے تے اللہ تعالی کول معافی منگے مولا اینو ہدایت دے آخر مولا تعالی عادتاں بدلن والا ہے جدوں دعا منگے گا اللہ تعالی کرم فرما چھڈے گا سجنا توجہ فرما تیسری صفت فرمایا کتے والی عادتھا کا عادت القلب کتے والی صفت ہوے او کیڑی ہوندی ہے جدوں مرد دے نال گل کرے بولے کتے وانگو منہ تے پوے انترا کیا نا میرا کھانا خراب ہو گئے وہ مرد بیچارہ بول دے جان نو بن جاوے ہوندی کہ میں کیڑی بلا نو چھیڑ بیٹھا بزرگاں بھی ایمان نال بزرگاں بھی میں نارک کڈے نے گلاں دے کے مرو کئی اتنے ویاہ بیٹھے جے تے کئی ویچنے نے یہ سارے سن لو یہ کام آن گیا گلاں قسم خدا دی کر کے آنا رب سونے کول دعا منگو اللہ دے بندے ہو جو اللہ تعالی سانو دین والی بی بی عطا فرماوے ہاں فرمایا جدو مرد گل کرے کتے وانگو منہ پوے تے جدو مرد دی جیب بھری ویکھے تو پھر کتے دا کم ہے جی ہڈی لے کے روٹی لے کے بیٹھے ہو وہ تو پھر پوچھڑ ماردا آوے گا لاگے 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 کتا بھونکن لگے تے ہڈی تھٹو دے وہ ہڈی دا خیال انہوں پی جاندا پھر وہ بھونک شوق چھڈ دیندا ایویں نہیں
امام فرماندے نے جدو پیسے ویکھے بھرے ہوئے جیبا واہ واہ ماشاء اللہ میرے سر دے سائیں میں صدقے جاواں من تے جی کردا ہے تانوں مٹھیاں پر اج بڑے تھکے ہو دے تے جے جیبا خالی ہوے تے او مٹھیاں پرنا دور دی گل ہے جے او خالی بولن گے ابا ہمارا کھانا خراب ہووی اونترا نہیں خطرہ میرے متھے لگ گیا ہے اے فرمایا کتے دی صفت والی عورت کہ جیبا ویکھے تے خوش ہو کے نیڑے لگے تے کتے وانگوں پوچھل مارے تے پیار نال بولے جیبا خالی ویکھے تے گل ہی نہ کرے سیدھے منہ نال فرمایا کتے دی صفت والی دعا کر جنے جو یہو جی ہووی تے اللہ کول معافی منگ تے مولا کرم کر اینو بدل چھڑ اے نہ ہی رہے کتی کتیاں والی صفت اندی نہ ہی رہے چنگی وہ سمجھ آئی نے کوئی نہ ذرا توجہ نال بولو سبحان اللہ چوتھی قسم فرمایا عادتھا کعادت کل حیت توجہ چوتھی ونکی ہوے جدی صفت سپ والی ہوے سپ والی جدیاں عادتاں سپاں والیاں کی مطلب سپ دا کم ہے اتوں سونا سونا ہے کولا کولا ہے ہاتھ لاویں گا تو جی کرے گا لائی جاواں وچوں جدو ڈنگ مارے گا پتہ لگنا جان تے بن جانی امام فرماندے نے چوتھی عورت ہوئی ہے جدی سپ والی عادت مرد دے سامنے نرم بولے میٹھا میٹھا بولے لیکن اندروں نرا شر ہوئے اندروں مرد دے واسطے نری دشمنی ہوئے اندروں ویر ہوئے اتوں پیار ظاہر کرے ولا ترا لہو خیر مرد واسطے اندروں خیر دی کدی نہ سوچے یہ سپنی ہی سپنی ہی عورت دی شکل سپنی ہے گھر دے اندر پئی ہے عورت ہونی چاہیے جی زبان مرد واسطے دوستی والی ہوے ایویں دل بھی ہوتا دوستی تے محبت والا ہوے وہ کچھ سمجھ لگی تے کوئی نہ تقریر پائیا ساڈا ہاتھ ملا پرلے پاسے بھی لے گل ہوئی کہ نہ ہوئی یہ تقریر سنو گے تو تساں انوکھی سن لو یہ تقریر میں کدی نہیں کی یہ میں پہلی بار ہی اتنے بیان کر رہا ٹھیک ہے نا توجہ نال بولو سبحان اللہ پنجویں عادت کل بغلت کھچری والی کھچری رن جنوں آندے نے کھچری کیویں کھچر دی صفت ہے جدو پل آوے دی پل آ جائے پل اڑ کھلوے دا ہن لکھ پہ کٹو نہ گاں جانے نہ مراد پل دے وچ اڑ کھلوندا ہے آپ فرماندے نے اے جی صفت والی جیڑی لچڑ ہوئے جتھے اڑ جاوے نہ جان چھڈے جو مرضی مرد کرے ایک نہ سنے منفرد برایہا اپنی گل جتھے کر کھلوے اتے اڑ جاوے بھاویں برادری کٹھی ہوے مرد ہاتھ جوڑے بختاں والی تیری مہربانی من لے آکھے نہ وہ کھچری رن نہیں جیڑی اڑ کھلوے تے من نہیں نہ برادری ایک پاسے ہوے
جیڑا مرضی ایک پاسے ہوا کہ بلا میری گل غلط ہو سکتی، میں جتھے کھلو گئی ہوں بس تسا سارے تے غلط ہو سکتا، جی اتری دیو مینو کون غلط کر سکتا ہے، میں جتھے آ گئی بالکل ٹھیک ہے، سمجھ لے کچری رن یہو جی نہیں ہونی چاہیے، رن یہو جی ہوے جیڑی مرد دی رائے تے چلن والی ہوے، جے اپنی گل کرے تے مرد سمجھاوے تے غلطی من بیٹھ جاوے۔ سمجھ آ رہی نے کوئی نہ؟ یہ بھی آخر کسی نے کسی گھر کے اندر ہونی ہے ون کی۔ چھویں قسم ٹھوئی ٹھوئی۔ یار امام غزالی دا بیان ہے، بولیا تن کی پتہ کی سمجھا دینا گلے۔ عادتها کالاقرب، ٹھوئی وانگوں میں۔ ٹھوئے دا کی کام ہے؟ یہ انے واہ ٹریا ہی راسی، کدی اس گٹھ چ کدی اس گھر چ کدی اس گھر جتھے جاوے گا نام مراد اتوں ڈنگ مار کے ہی واپس آئے گا۔ فرمایا یہ ہے چھویں قسم دی عورت جیڑی ہمسایاں دے گھر چ وڑی رہے، کدی اس گھر کدی اس گھر چ، مقصد کی جا کے انہاں دیاں برائیاں ویکھاں، انہاں دیاں برائیاں لواں، انہاں دے پیڑے حال لواں، ادھروں دی گل ادھر لاواں، ادھر دی گل ادھر لاواں، جتھے جاوے ٹھوئے آنگو چگلیاں چکے، ہے جی پیڑیاں گلاں، دوسرے پاسے لا مواتا پھپھے کٹن، مواتا پھڑ کے لوکاں دے گھراں وچ مجالے رن نال جا بیٹھے تے آکھے تیرا مرد تے تینوں دیندا ہی ککھ نہیں، آ بیچاری تو پتہ نہیں کڈی اوکھی ہوویں دی۔ وہ مرد وڑدا جائے گا تے رن دے بوتھے تے بن جانی، انہیں اگلوں بخت والی خیر ہے ابر ہمارا میں تو دیندا ہی ککھ نہیں۔ چنگی بھلی رن نو چٹ دے اندر برباد چا کرنا، اے پھپھے کٹن دا کام ہوندا ہے۔ یہ ٹھوئی رن نے، جس مرد دے کولے جی رن ہوے جگا آپ ہی اجڑنا ہے۔ اتنے ہوں ایک اللہ دے فقیر دی گل سنانا، میں اگلے دن پڑھیے سنا چھوڑا۔ اللہ دا ایک فقیر ہویا بڑا وڈا، جنہ دا نام مبارک سی بشر حافی، جنہ دے بارے آدھے نشے دی حالت پہلو جا رہے سن، اگے بسم اللہ شریف دا ٹکڑا اللہ دے نام دا کاغذ مبارک پیا سی، نشا کھلے سامنے چکیا، چک کے چم کے تعظیم نال خوشبو نال اللہ دے اس مرد خدا نے جنہیں مرد خدا بننا سی، رب دے نام نو عزت دے کے اچھی تھان تے جا رکھیا، راتی ستا ہے، راتی خواب دے اندر فرشتہ آندا ہے، آندا بشرا رب دے نام نو تو خوشبو لائی، مولا جگ دے اندر تیرے نام نو خوشبو لا چھڈیاں لے۔